صحابی رسول جناب حضرت ابو طلحہ اور انہاں دی زوجہ محترمہ نے ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ، ٹھیک ہے جی، یہ دونوں کی نے میاں تے بیوی، حضرت ابو طلحہ اور ام سلیم۔ حضرت ابو طلحہ تجارت دے معاملے دے وچ نا اپنے گھر تو ذرا دور سن، تے جدوں آپ واپس تشریف لے گئے نا اپنے کاشانہ اقدس دے اندر، آپ دا بیٹا سی بڑا بیمار، حضرت ابو طلحہ کا بیٹا بیمار سی، تو بیماری دی حالت دے اندر بیٹا دنیا فانی تو کوچ کر گیا، رخصت ہو گیا، حضرت ابو طلحہ کا صاحبزادہ۔ جدوں آپ واپس آئے نا کہ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی زوجہ محترمہ کو پوچھا کیف الغلام، ام سلیم نے پوچھا اے ام سلیم دس بچے دا کی حال ہے؟ بچہ بیمار سی تے آپ باہر گئے، جدو واپس آئے جدو تک بچہ دنیا فانی تو کوچ کر گیا، تے آپ نے آندیاں سوال کیتا اپنی زوجہ محترمہ نو کہ بچے دی حالت کیسی، کیف الغلام۔ جدو آپ نے ایک گل کی حضرت ام سلیم نے جواب دیتا ہادا نفسہ وارجو ان یکون قد استراح۔ حضرت ام سلیم عرض کر لگیاں کہ ہن میں لگدا نو سکون مل گیا ہے، ہادا نفسہ اون دے نفس ہن کی مل گیا جی، سکون مل گیا۔ اور اگے آپ فرماندیاں نے وارجو ان یکون قد استراح، ہن مینوں بھی امید ہو گئی کہ بچے دی تکلیف بالکل ختم ہو چکی ہے۔ اللہ اکبر۔ نبی دی صحابی سن تے شوہر دی فرما بردار سن، شوہر آیا سی تجارت تو انہوں نے کہا اتنے دنوں بعد میرا شوہر گھر واپس آیا تو آدھے اس کو پریشانی نہ دیواں۔ دیکھو اے ہوندے نے معاملات دنیا کے اندر، زندگی گزار ایویں نہیں گھر جنت کے گہوارے بنتے، امن کے گہوارے بنتے، کسی گل نہ بنتے۔ بیوی نے آندے اپنے شوہر نو تکلیف نہیں پہنچائی، اس نو بچے دا غم نہیں دسیا، بلکہ اپنے شوہر نو سکون پہنچایا، معاملات سارے پورے کیتے جڑ میاں بیوی دے اندر۔ صبح دے وقت خبر پہنچی، پتہ چلیا نیک بیویاں کدے شوہر نو تکلیف نہیں دینی، اچھی بیوی کدے نیک بیوی شوہر نو تکلیف نہ دے۔ تو جدوں صبح ہوئی حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے پوچھا کہ ساری رات گزر گئی، بچہ رویا نہیں، بچہ بولیا نہیں، کی گل ہے؟ تو شوہر جدوں یہ گل کرتا ہے تو فرما بردار بیوی عرض کر دیا نے کہ میرے سر دے تاج تو دنیا تو رخصت ہو چکا ہے، آپ کے اکھاں وچوں ہنجو آ گئے، میں نے رات کو کیوں نہیں دسیا؟ آپ عرض کرنے لگیاں کہ میں سمجھا کہ میرا شوہر تھکیا ہو گیا، تجارت تو آیا ہے، اندے اس نے پریشانی دیواں، رات بھی اس دی دن بھی سارا اندہ جگاترے وچ گزر گیا، تو جناب یہ محنت وچ گزر گیا، رات بھی تکلیف وچ نہ گزرے، رات سکون بھی گزار لوے۔ میں اس وجہ تو عرض کی تھی